کہ کیتے مدنی دا میلاد تے کو یار مبارک ہے کیتے مدنی دا میلاد تے کو یار مبارک ہے جرا بندہ پڑھ نہیں سکتا کم از کم جھوم دے تیرا بولا او کیتے مدنی دا میلاد تے کو یار مبارک ہے کیتے مدنی دا میلاد تے کو یار مبارک ہے اور سن فرشتے کو پار تلیں دے فرشتے کو پار تلیں دے ستے نسلات تار تلیں دے جیڑا سیدہ ملاد مناوے جیڑا سیدہ ملاد مناوے اللہ کو مبارک لے دے مدنی دا میلہ ماشاءاللہ آقی بھائی بھی بیٹھے ہیں جبید میں سب کو کہہ رہا ہوں کہ کیتے مدنی دا میلاد تے کو یار ہاں پڑھو چسرائی کیے او کیتے مدنی دا میلاد تے کو یار مبارک ہے راسے وسدہ خوش دے حال راسے وسدہ خوش دے حال من میری موجھا کیوں تھی دی من میری موجھا کیوں تھی دی حالات بدل دے دیکھ گی اٹھا رزق حلال دا بال تیرے وقت خوش تھی پھل دے دیکھ گی او دکھ درد علم او گھر تیرے تو او پڑ ٹولے ڈر دے دیکھ گی اکرام دی من میلاد منا اکرام دی من میلاد منا شک چھوڑ دل دے دے اکرام دی من اور میں کہہ رہا ہوں راسے وسدہ خوش دے حال دیکھو یار مبارک اور جس جگہ تے حضور صلی اللہ علیہ وسلم دا میلاد ہوندے وہ جگہ کی ہو جائیے آدھے جائیں جا ذکر حضور دا تھیوے رب سونے دے دور نہ تھیوے جائیں جا ذکر حضور دا تھیوے رب سونے دے دور نہ تھیوے